بہت شکریہ ادا کرنا۔ تے میں حاجی نوید انجم، لہندے پنجاب لاہور توں۔ تے میں اج اپنی حاضری لواؤن آیا۔ بیسکلی میں تے اک کہانی کار آں، سٹوری رائٹر آں، لیکن لاہور دی زرخیز دھرتی شاعراں دی سرزمین اے۔ تے ایہدے وچ رہ کے شاعری نہ جیہڑا بندہ کرے، چاہے کہانی کار وی ہووے، کڈا وی ناول نگار ہووے، لیکن فیر وی شاعری دی چٹخ اوہنوں ضرور ہوندی اے۔ 2013 چ میری کہانیاں دی اک بک وی چھاپے چڑھی، جیہڑی ورلڈ لیول تے دنیا دے تیسرے نمبر دا اوہنوں، یعنی کہ دنیا دے تیسرے نمبر تے متھیا گیا کہ دنیا دے تیسرے نمبر دی کتاب ٹھہری۔ تے اج اک نظم تہاڈے نال سانجھی کراں گا کہ قصہ کی اے اکھاں دا، رولا کی اے ساہواں دا۔ قصہ کی اے اکھاں دا، رولا کی اے ساہواں دا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا۔ میں اج تک جو وی لکھیا اے، میں اج تک جو وی پڑھیا اے، ویکھیا جو ہے ہن تک میں، سنیا جو ہے اج تک میں، اوہ اج سب نوں سناواں گا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا۔ کتے جنگاں تے جھیڑے نیں، ایہہ تیرے نیں نہ میرے نیں۔ ہوئے حاکم ہنیرے نیں، کدوں ہونے سویرے نیں۔ چلو اک کم کر جائیے، تے جا سورج نوں سنھ لائیے، تے چانن کھوہ کے لے آئیے۔ جے ایہہ وی نہیں تسیں کرنا، فیر اندرلا جگنو دفنائیے۔ میں جو سوچیا کرنا، ہنیریاں سنگ نہیں مرنا۔ میں سورج اپنے جماں گا، نویں چن میں چڑھاواں گا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا۔ کہ قصہ کی اے اکھاں دا، رولا کی اے ساہواں دا۔ میں سب کجھ دس کے جاواں گا۔ تے میلے دھرماں دے سجے نیں، میلے دھرماں دے سجے نیں، جیبھاں تے جندرے وجے نیں۔ دلاں وچ چیک چہاڑا اے، لوک لہندے نوں نسے نیں۔ ندی اک دکھنوں وہندی اے، لہر کنڈیاں نال کھہندی اے، کتے نہ ٹک کے بہندی اے۔ تسیں تے سوچنا کجھ نہیں، ایہہ میری سوچ کہندی اے۔ نویں رنگاں نوں پھڑاں گا، ہنیریاں نال لڑاں گا۔ نویں رنگاں نوں پھڑاں گا، ہنیریاں نال لڑاں گا۔ سکی پھکی حیاتی وچ نویں رنگ میں لیاواں گا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا۔ ہنیریاں دے وسنیکو، کجھ تے شرم کر لوو۔ ہنیریاں دے وسنیکو، کجھ تے شرم کر لوو۔ جے تسیں کجھ نہیں کرنا، تلی تے جگنو دھر لوو۔ لیرو لیر حیاتی دا کوئی تے انگ کج لوو۔ تسیں مڑ ایتھے ای آؤنا اے، جتھے مرضی اے بھج لوو۔ ضرورتاں ماریو لوکو، کس دن مونہوں بولو گے؟ دماغاں وچ جو بجھیاں نیں، ایہہ گنڈھاں کس دن کھولو گے؟ تسیں چپ رہنا سکھیا اے، میں رولا پاؤنا سکھیا اے۔ کل رووو گے پڑھ پڑھ کے، اوہ جو میں اج لکھیا اے۔ جے ٹر گیا میں دنیا توں، نظر میں فیر وی آواں گا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا کہ قصہ کی اے اکھاں دا، رولا کی اے ساہواں دا۔ میں سب کجھ دس کے جاواں گا، میں سب کجھ دس کے جاواں گا۔